عزیزم، انتہائی مختصر وقت دے اندر انشاءاللہ 11 بجے ختم شریف رکھوں۔ جس موضوع تے کلام کراں گا، احوال جنت اور احوال جہنم۔ جنت دیاں نعمتاں، جہنم دے عذاب، جنہاں دا ذکر اللہ دے قرآن فرمایا۔ سبحان اللہ۔ احادیث مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے اندر تذکرہ جنت و جہنم دا آیا ہے، او میں جناب دے سامنے بیان کراں گا تاکہ سن سنا کے رب العالمین جل جلالہ اساں مسلماناں نوں اپنی آخرت دی تیاری دی توفیق عطا فرماوے۔ عزیزم، اللہ رب العالمین جل جلالہ نے جو موت والا قانون بنایا نا، ایہہ اٹل اور مضبوط قانون ہے۔ ایندے توں کسے بچنا ہے ہی نہیں، ممکن ہی نہیں کہ کوئی بچ جائے، بچ جانا ہے۔ لیکن کامیاب او بندہ ہے جیہڑا اس دنیا دے اندر رہ کے نا تے اپنا ایمان محفوظ کر کے تے اس دنیا توں حالت ایمان نال رخصت ہو گیا ہے۔ او کامیاب ہے۔ ایندے مقابلے نہ تے کوئی حاکم کامیاب ہے، نہ کوئی جناب پیسے والا بندہ جو سمجھے میرے کول بڑا پیسہ ہے تے میں کامیاب ہاں، جو میں بادشاہ بن گیا ہاں، میں کامیاب ہاں۔ بھائی، ایہہ نہیں کامیاب۔ کامیاب اس دنیا دے اندر او بندہ ہے جیہڑا ایمان محفوظ کر کے لے گیا۔ توجہ ہے نا سہی؟ تو اللہ رب العالمین نے جیہڑا انسان نوں بنایا ہے نا، ایہہ ساری کائنات انسان واسطے اور انسان فقط رب رحمان واسطے۔ ہاں جی، ایہہ پکی بات ہے۔ تو ایہہ انسان نوں اللہ تعالیٰ نے نا ایک ایسا بہت ہی لما پینڈا سر رکھ کے تے مسافر بنایا ہے۔ ایہہ ساڈی منزل دنیا نہیں۔ اسی اگر بغور مطالعہ کریے تے انسان نوں اللہ تعالیٰ نے پنج جہاناں دے اندر رکھیا ہے اور چلایا ہے۔ پھر ایہہ مسافر چلیا تے بڑا لما پینڈا ایندے سر پہ ہے۔ تو اللہ رب العالمین نے نا پہلا جہان جتھے انسان نوں رکھیا ہے، روح دی شکل دے اندر سی، او عالم ارواح ہے۔ او روحاں دا جہان، اتھوں اللہ تعالیٰ اس مسافر نوں چلایا۔ سلطان وی فرمایا، بن چلایا طرف زمین تے عرشوں فرش ٹکایا ہو۔ توجہ ہے نا؟ تے اسے گل نوں میرے پیر باہو فرمایا کہ او عالم ارواح توں اللہ تعالیٰ چلا کے نا عالم ارحام، ماں دے پیٹ وچ چلایا، پھر ایتھے رکھیا، ایندا سفر نہیں مکیا۔ چند دن اللہ تعالیٰ ایتھے رکھ کے پھر چلا دتا ہے۔ توجہ ہے؟ ٹھیک چل رہے، مہربانی، زبردست چل رہے علی صاحب۔ توجہ ہے نا سہی؟ او بھائی مسافر، بڑا لما پینڈا ہے۔ ہائے ہائے، ساڈا سلطان بولے، آکھ سبحان اللہ۔ سلطان فرمایا، او بن چلایا طرف زمین دے، اتے عرشوں فرش ٹکایا ہو۔ گھر تھی ملیا ازل دیس نکالا، اساں لکھیا جھولی پایا ہو۔ رولی دنیا دا گھر جیہڑا، ساڈا اگے ہی جی گھبرایا ہو۔ اسی مسافر، آ کے گل اس سفر دی، اسی مسافر، ساڈا وطن دراڈا، باہو دم دم علمی سوایا۔ وی چلا دتا۔ سفر شروع ہے، تیسرا جہان، عالم دنیا دا جہان سی، جتھے مولا لیاندا ہے۔ فیر ایتھے وی اللہ سوہنے نوں جناب ٹکانا دتا ہے، قرار دتا ہے، ہمیشہ نہیں۔ نہ عالم ارواح دے اندر ہمیشہ رہیا، نہ عالم ارحام دے اندر ہمیشہ رہیا۔ عالم دنیا دے اندر اللہ بھیجیا سی، فیر ایتھے وی ہمیشہ رہنا نہیں۔ اللہ رب العالمین جدوں چاہوے گا، کسے نوں اک دیہاڑ واسطے لیاؤندا دنیا تے، کسے نوں اک ساہ جنا لمحہ دی خاطر لیاؤندا، کسے نوں 80 سال، کسے نوں 90، کسے نوں 100۔ او میرا بھائی، جے ایتھے 200 سال وی رہوے، فیر وی لے جانا ہوں۔ ایتھے ہمیشہ نہیں رکھنا، کیونکہ ایہہ جہان قرار دا جہان نہیں ہے، اخیر جہان نہیں۔ ایہہ تیسرا جہان عالم دنیا وے۔ او میرا مسافر بھائی، ایتھوں وی اللہ سوہنے لے جانا ای۔ اینوں عالم برزخ آکھدے نیں، جتھے آدم علیہ السلام توں لے کے سوہنے رسول اللہ پاک کریم دی امت تک لکھاں تے ارباں خرباں پتہ نہیں کتنے اللہ سوہنے دے مخلوق انسان قبراں دے جہان ول ٹر کے چلے گئے نیں۔ اوہنوں جناب عالم برزخ آکھدے نیں، قبر دا جہان۔ ایتھے وی اللہ رب العالمین فیر ہمیشہ نہیں رکھنا، ایتھوں وی اک نہ اک دیہاڑ اللہ اٹھا لینا وے۔ چل مسافر، آخرت دے جہان دا کر تیاری۔ فیر قبروں اٹھ پینا، عالم جناب برزخ چھڈ دینا وے، قیامت برپا ہونی، آخرت دا جہان آ جانا۔ جنوں جناب آخرت دا جہان آکھدے نیں، اعلیٰ جہان ہے، افضل جہان ہے، جس دی جناب اللہ رب العالمین نے اس جہان نوں ایسا عظیم جہان بنایا وے، اوہدی تیاری واسطے اللہ نے سارے جہان وسا چھڈے نیں۔ دنیا دا جہان وی اوہدی تیار دی خاطر ہے جناب، اللہ سوہنے رکھیا وے۔ دنیا دار العمل ہے، ایتھے عمل کردا جا۔ آخرت دا جہان بنا میرا بھائی، عالم آخرت، جیہدیاں صفتاں تعریفاں اللہ دا قرآن کردا ہے۔ میری بات یاد رکھنا، دنیا دی تعریف اللہ دے قرآن نہیں کیتی، مذمت کیتی ہے دنیا دی۔ اللہ فرماوندا ہے، ایک پوری روئے زمین اللہ دے نزدیک مچھر دے پر برابر ہے۔ جے اللہ دے نزدیک دنیا سوہنی ہوندی، اللہ اپنے دشمناں کافراں نوں کدے نہ دیندا، محبوباں نوں دیندا۔ حالانکہ کائنات وچ سب نالوں وڈا محبوب اللہ دا رسول ہے۔ کئی کئی دن جناب چولہا نہ بلنا، حالانکہ کائنات دا حاکم ہے، بادشاہ ہے۔ اللہ دا رسول فرماوندا، میں چاہندا تے روئے زمین دے پہاڑ سونے دے بن کے میں محمد دے نال نال لگے پھردے، لیکن الفقر فخری، میں محمد نے فقیری نوں پسند فرمایا وے۔ محبوب نبی سی، لیکن دنیا اللہ جو نہیں پسند، کافراں نوں دے چھڈی ہوئی۔ آ میرا بھائی، دنیا دی تعریف پورا قرآن اٹھا، حدیثاں اٹھا، دنیا دی تعریف اللہ نے فرمائی، جتنی تعریف اللہ فرمائی آخرت دے جہان دی۔ اللہ فرماوندا، وللآخرة خير لك من الأولى۔ اللہ فرماوندا، آخرت دا جہان خیر والا ہے، اعلیٰ جہان ہے۔ آ میرا بھائی، اس جہان دے اندر رب کائنات نے دو مکان بنائے نیں، ایتھے دنیا تے ارباں خرباں مکانات نیں جناب، کوئی سنگ مرمر دے بنے نیں، کوئی شیشہ لگیا ہوئے، باہر دے بڑے بڑے ملکاں جرمن دا تے اٹلی فرانس دے جناب پتھر آ رہے نیں۔ ایتھے تے ارباں خرباں مکان نیں۔ آخرت دے جہان دے اندر اللہ رب العالمین نے صرف دو مکان بنا کے رکھے نیں، اک نوں آکھدے نیں جنت، دوسرے نوں آکھدے نیں جہنم۔ انہاں نوں مننا، یقین رکھنا مومن دے ایمان واسطے ضروری ہے۔ اگر کوئی مسلمان سارا دین منے، اللہ تعالیٰ دے احکام منے، تسلیم کرے، جویں مسلماناں دا عقیدہ سارا برحق رکھے، لیکن جنت دا انکار کرے تے کافر بنے گا، جہنم دا انکار کرے، کافر بنے گا۔ یقین کرنا پینا وے، صدق دل نال مننا پینا۔ مولا دی جنت وی برحق ہے، مولا دا جیہڑا جہنم بنایا وے، او وی برحق ہے، کیونکہ تذکرہ اللہ دے قرآن فرمایا۔ آؤ میرا بھائی، جنت اللہ رب العالمین اپنے نیک بندیاں دے واسطے بنائی، پرہیزگاراں دا گھر، اللہ دے انبیاء، صحابہ تے اہل بیت، صوفیاء، متقی پرہیزگار، صاحب ایمان، جنہاں نوں اللہ ایمان دی دولت دتی سی، انہاں واسطے جناب جنت دا جناب جزا دا گھر بنا دتیا وے۔ دنیا دے اندر عمل، جنت دے اندر جزا۔ بولو تو صحیح یار۔ اوتھے جزا لوے گا۔ اور جہنم اللہ سوہنے جیہڑا بنایا وے، محض کافراں دے واسطے بنایا، جیہڑے رب العالمین نوں مندے نہیں، اللہ دے رسول نوں مندے نہیں۔ کفار نیں، یہود نیں، سکھ نیں، ہندو نیں، جناب مشرکین نیں، بت مت جو وی مذہب ہے، ایمان والیاں توں باہر جتنے وی ہن اسلام دے، انہاں دے واسطے اللہ رب العالمین نے جہنم بنایا وے۔ او عذاب دا گھر ہے، بہت بڑے دردناک عذاب۔ انسان سنے گا تے اللہ دا قرآن بیان کردا، رونگٹے کھڑے ہو جاون گے۔ ایہو ایمان ہی۔ آ میرا بھائی، پہلی حدیث حضرت سیدنا جبرائیل امین دی سناواں۔ بولو تو جا یار، سبحان اللہ۔ اے او رب العالمین دا مقرب فرشتہ وے۔ آدم علیہ السلام توں لے کے ساڈے سوہنے محمد کریم تک جتنے نبی رسول آئے نے، سارے تک اللہ دا پیغام پہنچان والا، پیغام رساں مقرب فرشتہ جبرائیل۔ سارے فرشتیاں دا جناب استاد ہے، عزت والا، کرامت والا، شان والا وے۔ سیدنا جبرائیل امین بارگاہ رسالت مآب دے اندر حاضر ہوئے، جہنم دا تذکرہ پیا کرنا وا۔ اللہ دے حبیب دی بارگاہ دے اندر حاضر ہوئے نے۔ آ کے جناب، انہاں دا جناب اس وقت دے اندر جبرائیل امین آئے سن، اس وقت دے اندر پہلے کدے نہیں سن آئے، یعنی ایک نواں وقت سی۔ جدوں جدوں وحی مبارک لے کے آندے سن، ایک وقت مبارک مقرر ہوندا سی، لیکن جدوں اے اس وقت آئے نے تے ایک نواں وقت سی۔ پاک رسول اللہ تکیا، جبرائیل بڑے پریشان سن، غم زدہ سن۔ اللہ دے رسول فرمایا، جبرائیل خیر ہے؟ بڑا پریشان پیا لگدا۔ عرض کردا، یا رسول اللہ، میں ہنے ہنے جہنم دی اگ ویکھ کے آ رہیا واں۔ بیان کرن والا جبرائیل امین ہے۔ یا رسول اللہ، میں جہنم دی اگ ویکھ کے آ رہیا واں۔ اللہ دے رسول فرمایا، جبرائیل بیان کرو، ہے کیویں دی؟ عرض کردا، یا رسول اللہ، 1000 سال اللہ سوہنے فرشتیاں نوں حکم فرمایا، جہنم دی اگ بھڑکا دیو۔ اے جھوٹ دیاں باتاں نہیں، اے کسے فلم دا سین نہیں، اے ڈرامہ نہیں، اے فلماں نہیں۔ فلم ڈرامے دے اندر جھوٹ نہیں، اللہ دا قرآن وی برحق ہے، رسول دا فرمان وی برحق۔ بولو بھائی۔ لیکن آپاں 22 ماڈل مسلمان آں، آپاں فلماں والے پاسے ڈھیر توجہ دینے، قرآن نال نہیں۔ پچھاں جو رہ گئے نبی دے۔ آپاں تے جنہ قرآن دے نیڑے ہوویے نا، تے پوری دنیا چ اللہ سانوں اچا کرے۔ اسیں تے قرآن نوں چھڈ کے تے موبائل دے نیڑے ہو گئے۔ 18 گھنٹے نوں دینے، قرآن واسطے 18 منٹ پورے۔ ایندے پکے 18 گھنٹے یومیہ دیہاڑی دے۔ کسے دے 20 ہن، کسے دے 16 ہن، کسے دے 10 گھنٹے ہن، ہے، او پکے ہن۔ تے قرآن واسطے 10 منٹ وی پکے کوئی۔ ایویں حالات اے نے تے دعویٰ جنت دا ہے۔ ایوں سی تے جنت وڑ جاسی۔ میں کہا تینوں کتے دھوکے چ رکھیا۔ تیرا حساب ہے۔ توں 1000 دے کے نوکر توں حساب لینا نا شام نوں، تے رب تینوں 60، 70 سال زندگی دتی، پھر عہدہ دتا، کوئی حاکم ہے، کوئی پیر ہے، کوئی استاد ہے، کوئی کسے عہدے تے، کوئی کسے تگڑا ہے۔ عہدے دا حساب ہے، جوانی دا حساب ہے، اولاد دا حساب ہے، رقبے دا حساب ہے، پیسے دا حساب ہے۔ بھئی ایویں تاں نہیں نا خسراں تے پائی دا 2-2 لکھ روپیہ، حساب ہے۔ 4 لکھ دا کتا خرید، اس تاں تے نہیں نا رب دتا بھئی 4 لکھ دا کتا ہی خرید لے۔ ہاں، حساب ہے۔ جیہڑا ملا تینوں آکھے بھئی کوئی حساب نہیں، ایویں ٹر جاندا، او گمراہ کن ہے، تینوں گمراہ پیا کردے۔ صوفیاء دا مذہب نہیں، صوفیاء دا مذہب ہے، تیرے اک اک ساہ دا حساب ہے۔ ہاں، ساڈا پیر باہو بولیا، فرمایا، ہسن دے کے او بیلیا رون لیوئی، تینوں دتا کیسی دلاسا۔ ہو عمر بندے دی او میاں ایویں گزری، جیویں پانی وچ پتاشا۔ ہو سوہنی سانبھی تینوں سٹ گھتیسن، اے حقیقت ہے تے پلٹ نہ سکدے پاسا۔ ہو مالک تے توں او یارا لیکھے منگسی، باہو رتی گھٹ نہ ماسا۔ ہو نعرہ تکبیر۔ نبوت۔ جبرائیل امین عرض کردے، یا رسول اللہ، 1000 سال اگ فرشتیاں بھڑکا